الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول حي على الصلاة حي على حي على الفلاح حي على الله أكبر الله أكبر لا إله إلا الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده والرسول أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل رب ارحمهما كما ربياني صغيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد سب کہہ دو صلی اللہ وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد معزز سامعین حضرات، سننے والی میری آواز پر احترام ماؤں اور بہنوں، دیگر مذاقات آنے والے غیور مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام تاجدار مدینہ سروق الوسینہ ساقی کوثر شافی محشر ہادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین مولانا مولا الثقلین ابی القاسم محمد ابن عبداللہ سب کہہ دو صلی اللہ ہو۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جمعہ الدن جتنی کثرت نہ درود پاک پڑھو اللہ اتنی ہی زیادہ رحمت برساتا ہے، اور درود پاک ایک ایسا وظیفہ ہے جڑا بن منگے ہی اللہ سب کچھ عطا کر دینا۔ تو دعا کرو آج دے درود پاک پڑھن دی برکت نال اللہ اس وبا تو نجات عطا فرمائے۔ اور جتنے آئے نے تانوں مولوی نظر نہیں آن گے کہ جگہ دے کھلوے مولویوں نے کیا ہوئے ساڑھے کو راشن نہیں ہے کہ مولوی نے احتجاج کیتا ہوئے نہیں، کہ ساڑھا تانوں صبر پہنا ہی پہنا ہے، سب تو زیادہ حکمرانوں نے پہنا ہے جنہاں نوں مولویوں دے واسطے کوئی خیال نہیں۔ آج میں تانوں ایک گل کر دواں، لکھ لو میرے چنوں، اسی مسجداں والے پابندی کرنی ہے، اللہ والے ہمیشہ پابندی کردے نے قانون دی، پر قیامت نو انہاں افسراں نال ساڈا انشاءاللہ صاحب ہونا ہے۔ لکھ لو انشاءاللہ اساں سارے نمازیاں نے قیامت نو کہنا ہے اللہ اسی تیرے اگے جھک دے ساں تے ساڈے تے پابندیاں گہریاں سی جڑے باہر کھے کھاندے سی جنہاں نوں نک پونجن دا بھی نہیں پتا۔ ہر ایک کرونے دی انہاں نال رشتہ داری ہے، سچی گل کر رہے انہاں نوں کوئی نہیں چمبڑتا، تے مسیتے وضو کر کے گھروں آئیے پھر بھی چمبڑ جاندا ہے، فرش بھی دھوتا ہے پھر بھی چمبڑ جاندا ہے، حاجی سپریواں کرا کرا مر جاندا ہے بیچارہ، قسم ہے کنیاں سپریواں کراوندا ہے، کدی اس مسجد کدی ایس کدی راہ صاف کرائے۔ حاجی صاحب ایتھے اللہ جاندا ٹوٹیاں بند کرائیاں نے، پچھلے جمعے مسئلہ بنیا سی ٹوٹیاں بند کراتیاں، اسی تے ہر شے دی پابندی۔ اور میں حاجی صاحب نو کہاں گا انشاءاللہ ایک قیامت نو اپنے صاحب ہون گے انشاءاللہ، کہہ دو انشاءاللہ۔ جے تانوں انشاءاللہ دی وجہ تو پھڑ کے لے جائے میں جاواں، اب پہلے جو میں پولیسائی لوکی اگر مولوی انہیں مولوی نہیں جاندے، میرے چنوں اسی حکومتی ایس او پیز تے عمل کرنے والے مولوی، اسی پابندی کرنا رہے، ہاں جی تے جے لے بھی جان تے اسی اوتھے بھی اللہ اللہ ہی کرنے، کار کرنے اوتھے کر لیں۔ اے جڑا کرونا ہے نا مولویاں دیاں بیگماں واسطے رحمت ثابت ہویا ہے۔ اگے اسی گھنٹہ 2 گھنٹے 4 گھنٹے کر رہے نے سا، جدن دا آیا مولوی 24 گھنٹے کر رہے ہیں، نہیں تے روز تقریر تے جائیدہ سی۔ تے میں دعا کرنا ہے جنہیں تسی آئے جے نا میرے چن میرے مکھن میری ملائی، میں تہاڈی دعا کرنا ہے اللہ تانوں اس بیماری تو محفوظ رکھے، اور جڑے قرضے چ ڈبے نے کاروبار دی وجہ تو اللہ قرضے دور فرمائے، اور مولا کریم غریب ملک کے اللہ سونے اسی قرضئی ملک چ رہنے، اگے ہی قرضے بڑے نے۔ کل میں ٹی وی تے بھی کہہ رہا سا، ٹی وی دے تے
لائے بھی کہ منگنا نہیں چاہیے، کسی کے سوال نہیں کرنا چاہیے، خوددار رہنا چاہیے. تو بندیاں نو میں آکھیا بھی حکومت نو چاہیے منگن والے جڑے نے نا انہاں نو پھڑ کے اندر دے. تو آندا جے حکومت منگے تے میں او پھر ہن اللہ دا حکم او دے تے نہیں میں گل کردا. میرے چنوں ایک ادار مان لو، میرا اللہ نال اللہ جاندا یقین ہے. میں ٹی وی تے بھی یہ گلاں کرنا جڑیاں تہاڈے نال ٹی وی تے بھی لائیو روز ٹی وی تے میں کہنا لوکو ساری دنیا دا تعلق چھڑ کے ایک نہ جوڑ لو. توہم پرستی تسی میرا موضوع پر کڑ کے سن لو، موضوع وچ برملا کیا ہے سارے کام اللہ کردا. ساڈا اللہ نہ یقین پختہ نہیں رہ گیا. اللہ نہ لین تے سیدھی کرو. جنے اولیاء کرام گزرے نے نا اولیاء نے اللہ نہ لین سیدھی کیتی ہاتھ چک دے سی اللہ پوری کر دیندا سی. اولیاء اللہ نو ویکھو انہاں اللہ نہ لین سیدھی کیتی تے ساڈی تے لین اپنے گھر چ سیدھی نہیں ہے ایک دوجے نال. وہاں میرے کمرے چ نہ وڑی، وہاں میرے چ نہ وڑی. جیڑا بندہ گھر چ ایک دوجے نال سیدھا نہیں نا لیلۃ القدر دی رات بھی اللہ نے انہوں معاف نہیں کرنا. کتنی عظیم رات. عرض کرنا چاہ رہے ہیں جدو امام علی مقام دینا نہ پاک نو آنے والوں میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں مسلمانوں عرض کرنا چاہ رہے سون والے میرا چنہ جتھے اسداللہ زان پڑھدا اس جگہ تے سیٹ کر دے میرا چن میری من. جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا اے ودوحا دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاق دے قادر والیا عالم شد سینے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا حامد دے کنل والیا تاہا دی شان والیا مزمل دی کمنی والیا مدسر دی چادر کے سن والیا وما رمیتا رمیتا ولیکن اللہ کرما دے دینے پاک والیا وما ینتقن الحوادیاں پاک بنیاں والیا قد نرا تقلبا وجہ کا پی سمان دے چرے والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا اے کملی والیا سونے محبوبہ آؤ مسلمانوں جدو امام علی مقام حسنین دے نانا جانو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے مبرے صادق نبی میرا بیٹا بیٹھ جا چند موبائل لے کے بیٹھ جا. عرض کرنا چاہ رہے ہمیں امام الانبیاء نو ماننے والوں میرے مدنی تاجدار دا کلمہ پڑھنے پتر بیٹھ جا جے پولیس نو سینڈ کرنی ہے بعد چ کر لویں مولوی ایتھے ہی ہے. جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میرے مدنی تاجدار حلیمہ دے تاجدار دا کلمہ پڑھنے والوں مسلمانوں جدو سرکار مدینہ سرور قلب سینہ احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں بدوحا دے چرے والے واللیل دیاں زلفاں والے مازاق دے قادر والے عالم شد سینے والے حلیمہ دے تاجدار احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں آو عزیزان من حضرت حیدر قرار شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دا یوم شہادت اور میں دسا ماں باپ تو بنا کیویں دنیا چ دیاں ڈولے پیندیاں نے. پچھلے جمعے دے اندر میں ایمان دسیا ہے کہ ایمان بڑی قیمتی چیز ہے جڑی قبر چ جائے گی حشر چ نال جائے گا پرسرات تے کام آئے گا جنت چ لے کے نال جائے گا نبیاں دا ساتھ مل جائے گا ولیاں دا ساتھ مل جائے گا شہداء دا ساتھ مل جائے گا. عزیزان من اس سالانہ جمعہ میرا ماں باپ دی عزت عظمت ہوندا ہے ایویں گلاں نہ کریا کر ایویں شکوے نہ کریا کر کنا ماپیاں دے گلے کرنا وے. ماپے تے پتراں نوں پالن دے بھوکے ہوندے نے ماواں تے پتراں نوں جوان کرن دیاں بھوکیاں ہوندیاں نے. ادھر سجدہ فاطمہ تو زہرا خاتون جنت پاک سلام اللہ علیہ صلوات اللہ علیہ جوان ہو رہیاں نے. میرے کملی والے محبوب نے فرمایا میری دھی فاطمہ ابو جی ابو جی ابو جی ابو جی فرمایا میرے لال
وہ میرے جگر دے ٹکڑے ذرا بول دے سہی بابا حکم ہوئے دیئے دنیا دیتے میں تیرا نبی نکاح حیدر قرار نہ کرنا چاہنا میں تیری منگنی شر خدا نہ کر دیتی ہے سجدہ فاطمہ زہرا خاموش نے اکھاں جھکا دتیاں نے پوری دنیا دیاں تیاں نو دس دتا وے ماں باپ تیاں دا برا نہیں تکدا ماں باپ تیاں دا برا نہیں تکدا کملی والے محبوب فرماندے نے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ نو جنے دکھ دیتا ہے گویا میں محمد کریم نو دکھ دیتا وے اینی شان ہے سجدہ فاطمہ زہرا دی میرے نبی کریم نے فرمایا میری دی فاطمہ میں تیری منگنی حیدر قرار نال کر دیتی ہے واہ علی تیری عظمت تو قربان جاواں جنوں دماد رسول ہون دا شرف حاصل ہوئے تے بیٹی بھی ہوئے جدے نال نبی کریم دا ساتھ چلدا ہوئے آپ نے دل دا ٹکڑا کہہ دیتا ہے الفاطمہ بذات منی فاطمہ میرے دل دا ٹکڑا وے عزیزاں نے من کملی والے نو ماننے والوں جدو سرکار مدینہ نو ماننے والوں ایک میں تیرے سامنے منظر کرا بیٹیاں والا ہے میرا بابا دنیا تو گیا تے ہی سال ہو گئے نہیں جدو دنیا دے لوگوں رشتہ ویکھن واسطے آندا ہے میریاں تے بیٹیاں چھوٹیاں نے پر جدو میں کسے سسٹر دا رشتہ کراؤں اللہ جاندا بیٹیاں والے جان دے نے جدو دھی نو جناب جی کمرے چ بٹھایا جاندا ہے تے رشتہ دار ویکھن والے ویکھن واسطے آندے نے تے پھر پتھر دل باپ دیاں اکھاں ڈل پیندیاں نے ماں دیاں اکھاں ڈل پیندیاں نے جوان دھی نو کسے دے سامنے بٹھانا جوس دے کے بھیجنا چائے دے کے بھیجنا اے تے باپ جاندا وے کاش کتے لوکو دنیا دے اتے جس منہ چ لفظ طلاق نکلدا ہے کاش تیاں پل دیاں ویکھ لن کدی زبان تے لفظ نہ لے کے آؤں اس کمرے جدو باپ دیا اکھاں ڈل پیندیاں نے انا للہ کنے بیٹیاں والے بیٹھے نے کنے دھیاں والے بیٹھے نے باپ پنڈ دا چودھری ہوئے پھر بھی دھی وکھاونی پیندی ہے انا للہ و انا الیہ راجعون پھر بھی لوگ بیٹیاں والیاں نو دکھ دیندے نے بیٹیاں ویاہیاں بھی جان تے لوگ مصیبتاں نال بھرے پے نے انا للہ و انا الیہ راجعون مسلمانوں جدوں امام الانبیاء حسنین دے نانا جانو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے نبی کریم نبیاں دے سردار نے سجدہ فاطمہ نظرہ جھکا دتیاں نے آئی جدو رستی دا ویلا آیا وے سجدہ میں سلمہ فرماندیاں نے لینی میری دھی فاطمہ تیری ماں خدیجہ جیسا پیار نہیں دے سکتی ادھر سجدہ دیاں ہائی نکل گئیاں فرمایا کملی والے محبوب دیاں اکھاں ڈل پئیاں میرے لال میرے جگر دے ٹکڑے میری بٹیا بول بابا حکم ہوئے بٹیا کیوں رو رہی ہے بابا روما کیوں نہ اج ڈولے پان والا بھی کوئی نہیں تے ماں بھی کوئی نہیں او شالا مرن نویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بہنا جس بیل دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا وہ سب پردیسی وطنی آئے تمہیں ویر لوکو میں دیکھیا جے پر آپ پہنا نہ جڑے مرضی سخت دے لون جدو ڈولے پان لگ دے اکھاں ڈول پہندیاں سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آجا میرے سونے امیرا تینو بیٹھی وعدہ مارا اللہ جاندہ مٹ گئے نقشے قدم ویر دے مینو ویلا آوے کھاون ویکھ گرانو جندرے لگے میری آنکھیاں لایا ساون او دیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڈاون بھائیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر لکاون او شالا مرن نہ ویر کسے دے تینا ہون مانیاں بہنا جس بیل دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا
इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मैं बाबा रोवां क्या होना, अज डोले पान वाला वीर भी कोई नहीं, मां भी कोई नहीं। वकुर रब्बे रहमहुमा कमा रब्बयानी सगीरा। उचियां लम्मियां टालियां ते गलियां जिन्हां दियां छावां, सारी दुनिया लाहौरों लभदी पर नहीं लभदियां जग ते मावां। और सदा ना बागी बुलबुल बोले, सदा ना बाग बहारा, सदा ना मापे हुस्न जवानी, सदा ना सोहबत यारा। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। नबियां दा सरदार अपनी धी नूं गल ना लाया वे, फरमाया धीए घबराना नहीं, ना धीयां दी ईद रखिया कर, ना भैणां दी ईद रखिया कर, ना फुफियां दी ईद रखिया कर। जिउंदियां दियां ढीकां आउंदियां ने, हत्थी जिन्हां नूं दबल चा करिए, मुक्की आस उन्हां दी, बिछड़ गया दी पल पल याद सतावे। ओ सै जोड़ संगत दे वेखे आखिर बिथा पईयां, जिन्ना बाजो छट नहीं सी लंघदा ओ शक्लां याद न रहियां। इल्ला जानदा जितनियां अखां इश्कबार नहीं, मैं देखदा पिया मैं चाहना दर्द नाल तेरे सामने मंजर कशी कर जावां, रिश्तियां दा तकद्दस बयान कर जावां, मां बाप दा विछोड़ा बयान कर जावां, मां बाप दा दी दा छोड़ा दर्द बयान कर जावां। दियां किवें डोले पैंदियां ने, मापे टुर जावां, दियां किवें डोले पैंदियां ने, फमली वाले महबूब दियां अखां टुर पईयां ने। हर मैं मेरी धी ना रोना, गल ना लाया लैनी मेरी धी फातिमा, तेनू तेरी मां खदीजा जैसा प्यार नहीं दे सकती। अल्लाह जानदा कमली वाले महबूब नूं मानने वालों, मेरे नबी करीम नूं मानने वालों, मेरे मुबरे साद नबी नूं मानने वालों, जदों धी नाल प्यार कीता है, और मैं बेटी घबराना नहीं गा, जदों तेरे बच्चों नूं मां दे प्यार दी लोड़ होएगी, मैं नानिया जैसा प्यार दवांगा, जदों दादियां दे प्यार की लोड़ होएगी, ए मेरी धी मेरी बजड़ी मैं मामुआ वाला प्यार दवांगा। घबराना नहीं, गल ना लग जाओ। जदों मुसलमान सैयद दी धी आओ सरकार दे नाल गले लगी हुई है, हैदरे करार दुल्हा बन के आए ने, शेरे खुदा नबी करीम दे घर विच दुल्हा बन के आए ने। जन्नत विचों फातिमा तो ज़हरा दी डोली उठी है, नबी करीम दा घर जन्नत दा टुकड़ा है, हुजरा पाक जन्नत दा टुकड़ा भी, जिहड़े नबियां दा सरदार है, धी नूं गल ना लाया भी। अल्लाह जानदा मुसलमानों मेरे